پر اوہ ساڈے تے ہیگا کلا کلا روم آ، کلے کلے بھرا۔ ابو دا کمرا علیحدہ، میرا روم علیحدہ، چھوٹیاں دے علیحدہ، دوواں دے۔ میں تیرے دوویں بھرا بنگالی لسی والے تھڑے تے پئے آپ دیکھے آ۔ اوئے اودھر اوہ لسی ونڈ کے پئے ہونے آ تھک ٹٹ کے۔ لسی، ہاں، لسی ونڈ کے۔ ڈیلی روٹین دے وچ استاد جی اوہناں نے لسی ونڈ کے بئی آہ توں اینی کو توں لے لے، اینی کو توں لے لے۔ انج ونڈ کے۔ بھا جی سو جاندے۔ نہیں استاد جی۔ اوہ کتوں اوہنوں اینی کو لبھی آ، اوہنے کہیا کی کرنا؟ اوہنے کہیا ونڈ لینی آ۔ ونڈ کے۔ تے اوہنے کہیا اسیں لسی ونڈ کے سوں گئے آں۔ استاد جی، گھنٹہ گھر دے آلے دوالے جیہڑے مزدور بیٹھے ہوندے آ، 100، 200 بندے نوں ڈیلی اوہناں دی ڈیوٹی لگی آ۔ 100، 200 مزدور وی دے دیندے۔ اوہناں نوں ونڈنی آ اوہناں نے جا کے لسی۔ اچھا، اچھا۔ ساڈے کولوں الحمدللہ جا رہیا۔ اوہ اک لنگر۔ اوہ سارے مزدوراں لسی ونڈنی، فیر جا کے اوہنوں 150 ملنا۔ ہاں۔ اوہ ڈیوٹی نا۔ چل ونڈ کے آ۔ ہاں، ونڈ کے آ فٹافٹ۔ ابے نے نا پہلی واری ستو پیتے سی، الرجی ہو گئی سی پورے پنڈ دی۔ ٹھیک آ، ایں ایتھے پورے پنڈ تھپڑ بن گئے سیگے۔ اوہ تھپڑ نہیں ہوندے، دھپڑ ہوندے آ۔ ہاں، تے ہن جو اسیں ونڈ تے، میں 100 روپیہ دے دتا، بس کر دے سانوں۔ چھڈ دے یار، کیہڑے دھپڑ، بئی کرلی آ گئی سی ستو دے۔ بتاؤ، کھا کے اکھاں لال ہو گئیاں تہاڈیاں۔ او یار۔ اوہ ہو جاندیاں، گرم ہوندے آ۔ استاد جی پکے ہی پہلی واری سیگے۔ اچھا۔ ڈریکولا بنے پھردے سارے گھر والے۔ او تیرا بھرا اک نان لے کے اٹھے بازار پھردا بئی کتوں حلیم لگ جاوے۔ ایویں دیکھیا کر، پہلے میں سویرے بنا لیاؤں گا۔ ہیں، سویرے بنا لیا۔ کہندا اک نان لے کے اٹھے بازار پھردا بئی کتوں حلیم دا چمچا وج جائے اوتھے۔ تیرے ابا جی سیلانی تے جان، اپنی گدی لے کے جاندے آ کہ بھائی میرے تھڑیاں چبھدیاں وا۔ تہاڈے بھائی تے شاہجہاں ہوئے سی نا۔ چلو جیہڑے جہاز چ ہوئے آ، اگلے جہاز چ۔ سن لیا کر نا، اوہنوں ٹوکیا نہ کر۔ اوہنوں چاہت فتح علی نوں سد لا۔ ہاں۔ گانے اچھے اوہدے کول سن، تیرا منڈا سریلا نکلے گا۔ وڈا ہو کے وڈا سنگر بننا چاہندے۔ اٹھدا ہی مینوں کہندا، "السلام علیکم پاپا جی۔" کیا حال ہے؟ میرے منڈے دے پچھے جھالراں جی بن جاندیاں آ، فرنٹ جاندا رہندا اوہدا۔ اٹھ کے آپ بند کردا۔ اوہنے معصوم ہونا سی، اوہنے بڑا بڑا۔ نہیں، ایڈا معصوم ہی نہیں سی ہونا اوہ۔ او یار، بہتی گل آ، نوشی نوں سدا مکونے۔ کیہڑا؟ چلو تسیں اپنے بھین بھرا ہٹ کری جاؤ، ساڈا اوہ بھین بھرا نہیں اوہ۔ نوشی سداں، گل کر اک، فون تے آؤگی۔ نوشی؟ تیری گل سن کے نموشی آن ڈئی آ۔ نموشی۔ اوہ نوشی یار۔ استاد جی، اودن دا، جدن دا ایہنے اوہناں نوں بھجایا نا، اوہدا نانا گھر نہیں آیا بچے دا۔ پچھو ایہنوں، انور درباری صاحب آئے گھر؟ اوہدا نانا بچے دا نہیں آیا گھر۔ کہندا ایہنے کیوں کیتا؟ کہندا بچے دی خوشی کیوں نہیں دتی؟ اوہ انور درباری صاحب سنگر وا، پھٹے مونہہ۔ اوہ بچے دا تے نانا ہی لگا نا۔